سارے دوستاں نوں سلام، ست سری اکال، نمسکار تے آداب۔ دوستو، موجود ہاں میں ایس ٹائم اپنے پنڈ دے وچ، اور میری کوشش ہوندی ہے کہ شہری زندگی دے نال نال، باقی مدیاں دے نال نال تہانوں پنڈ دی زندگی جیہڑی ہے اوہدی جھلک وی دکھاندا رہواں۔ سو پنڈ دے وچ موجود ہون دا ایس ٹائم بھرپور فائدہ میں چک رہیا ہاں۔ جو موسم میں انجوائے کر رہیا ہاں، میری کوشش ایہہ ہے کہ تسی وی ایس موسم نوں انجوائے کرو۔ ایس ٹائم میں موجود ہاں تحصیل منچن آباد، ڈسٹرکٹ بہاول نگر، اور ایہہ بہاول نگر پیندا ہے لہندے پنجاب، پاکستان دے وچ۔ ایس ٹائم میں کنک دی فصل نوں پہلا پانی لایا ہے۔ تہانوں شاید ایہدے پودے بالکل چھوٹے چھوٹے چار چفیرے اوہ نظر آ رہے ہون گے۔ اور پہلے پانی دے وچ جدوں وی اسی پہلا پانی لانے ہاں تے مختلف پرندے جیہڑے ہن ایتھے، اوہ ساڈے نال نال آندے نیں۔ پانی دے وچ جیہڑے کیڑے مکوڑے یا اس توں علاوہ کوئی ہور دانا دونا اپر آندا ہے، اوہ ایہہ کھاندے نیں۔ اور خوبصورت سماں ہے۔ اک تے ایتھے اج بھرپور دھند پئی ہوئی ہے اور دوسرا ایتھے پرندے میرے نال نال، پانی میں کلا نہیں لا رہیا، میرے نال نال پرندے وی پانی لا رہے نیں۔ سو ایہہ ہن نظارے، چار چفیرے ایس ٹائم دھند دا راج ہے۔ ساڈی سائیڈ تے دھند نوں کوہیڑ بولیا جاندا ہے، واللہ اعلم تہاڈی سائیڈ تے اس نوں کی بولیا جاندا ہے۔ سو ایہہ ہن ایس ویلے دے منظر، تسی دیکھو، انجوائے کرو۔ میری کوشش ایہہ ہے کہ میں ایہہ جیہڑے پرندے ایتھے آئے ہوئے ہن، ایہناں نوں تہانوں قریب توں ہو کے وی دکھاندا رہواں۔ جی، ایتھوں کچھ پرندے میرے بالکل قریب توں نظر آ رہے نیں۔ اور تسی دیکھ رہے ہووگے کہ پانی جیویں جیویں اگے آندا ہے، ایہہ پانی دے بالکل نال نال ہی اگے آ رہے نیں۔ پانی دے پچھے بڑے گھٹ ہن پرندے ہن، لیکن اگے اگے ایہہ تسی دیکھو جس طرح آندے جا رہے نیں، جتھے جتھے پانی ٹردا جا رہیا ہے، اوتھے اوتھے نال ایہہ وی ٹردے جا رہے نیں۔ تے گل ہوندی ایہی ہے کہ ایہہ جیویں پانی لگدا ہے تے اوہدے وچ کوئی کیڑے مکوڑے باہر آندے نیں، اس توں علاوہ ہور کوئی دانا دونا اوہدے اپر تر کے آندا ہے تے اوہ کھاندے نیں۔ اور اک بھرپور لہر دھند دی چڑھدے والے پاسیوں، دن جس سائیڈ توں چڑھدا ہے، اس سائیڈ توں آئی ہے۔ پہلے کوئی ہلکا جیہا سوجھلا ہو رہیا ہے، لیکن ایس ٹائم فیر دھند جیہڑی ہے اوہ بہت زیادہ ہو چکی ہے اور تسی دیکھ ہی رہے ہو۔ اور ساڈی سائیڈ تے ایہناں نوں بگلا بولا جاندا ہے۔ ایہہ زرعی ایریاز دے وچ اکثر جیہڑے دوست زراعت نال جڑے ہوئے نیں، اوہ ایہناں بارے بہت اچھے طریقے نال جاندے ہون گے کہ ایہہ بگلا کہلایا جاندا ہے۔ اور اس بگلے دی اک تے ایہدے کلر جیہڑا ہے، ایہدی وائٹنیس اوہ بڑی خوبصورت ہوندی ہے۔ دوسرا فیر ایہدی چنج اور ایہدی خاص کر لتاں جیہڑیاں کالیاں کالیاں لتاں اچیاں جیہیاں۔ اور اکثر جدوں تسی کسے بندے نوں، پتلے جیہے نوں، لمبا جیہا کوئی بندہ ہوندا ہے، اوہدے اتے کوئی ماس موس نہیں ہوندا، بوٹی نہیں ہوندی، تے اوہنوں وی ایتھے مذاق دے وچ ساڈے ایتھے سائیڈ تے سڈیا جاندا ہے، او بگلے جیہا۔ سو اوہ جیہڑا بگلا جیہا سدیا جاندا ہے، اوہ ایہی بگلا ہے جیہڑا اسی تہانوں دکھا رہے ہاں۔ دھند دی ایس ٹائم بالکل چادر گہری ہوندی جا رہی ہے اور میرے لئی تے بڑا خوبصورت منظر ہے۔ اور میں ایس ٹائم چونکہ فصل دے وچ اک زمیندار بنیا ہویا اور زمیندار نوں ٹھنڈ ٹھنڈ بڑی گھٹ لگدی ہے، بجائے کہ تسی کمریاں دے وچ ہیٹرز تے بیٹھے ہو، تے جو ٹھنڈ دا احساس اوتھے ہوندا ہے، اس توں کتے ٹھنڈ گھٹ ہوندی ہے جدوں تسی زمیندارا کردے ہو اور زمیندارے دے نال نال تسی ہلکی جیہی کوئی کھاد سٹ لیندے ہو، کوئی تھوڑا بہت کہی دا کم کر لیندے ہو، کوئی اگے بن پا لیندے ہو، دو چار ٹپے رکھ لیندے ہو، تے تہاڈی طبیعت گرم ہو جاندی، فیر ایہہ سردی تہانوں مزہ دیندی ہے۔ سو سردی دا مزہ وی لینا چاہیدا ہے۔ ایہہ کلا بستریاں دے وچ سردی انجوائے تے مونگ پھلیاں کھان دا نام نہیں ہے۔ زراعت دے نال جڑے ہوئے جیہڑے لوگ ہن، اوہ اس طریقے دے نال وی انجوائے کردے نیں، نال اپنا کم کردے نیں، نال انجوائے کردے نیں۔ سو میں ایس ٹائم بگلیاں نوں دیکھ رہیا ہاں اور انجوائے کر رہیا ہاں۔ تسی وی دیکھدے رہو تے جنی دیر ساڈے نال رہو، ایہہ دسنا کہ کیا تہاڈی سائیڈ تے، تسی دنیا دے جس خطے دے وچ رہندے ہو اور اگر زراعت نال جڑے ہوئے ہو تے کیا جدوں تسی پانی وغیرہ لاندے ہو، اوہناں ایریاز دے وچ وی ایہی منظر ہوندے نیں یا ایہہ منظر نہیں ہوندے؟ دسمبر دی سردی ساڈے ایتھے ہن تے صرف رہ ہی دسمبر دے وچ گئی ہے۔ جنوری دے وچ تے، سوری، ساڈے ایتھے رہ ہی دسمبر دے وچ گئی ہے، جنوری دے وچ تے بڑا گھٹنا شروع ہو جاندی ہے اور دھپاں اگر نکلن تے فیر جنوری دے اینڈ تک اکثر سردی بہت گھٹ جاندی اور ایہی دسمبر دا مہینہ اک سانوں سردی نوں ملدا ہے۔ اور ایہناں نوں تسی دیکھ رہے ہووگے کہ ایہہ بڑے مانوس ہو چکے نیں۔ میں پہلے ایہناں دے نال نال کم کردا رہیا، کھاد وغیرہ سٹدا رہیا، اس لئی ایہناں نوں یقین ہو چکا ہے کہ ایہہ سانوں کچھ نہیں کہن لگا۔ اور تسی دیکھ رہے ہووگے، ایہہ ہن ایہدا تے میرا فاصلہ ایہہ جیہڑا ہے، ایہدا تقریباً کوئی 5-7 فٹ دا ہونا ہے یا 8 فٹ دا تسی لا لو، اتنے میرے قریب ہن۔ ایہہ جتنے میرے پھر رہے نیں، 8 توں 10 فٹ میرے قریب ایہہ سارے بگلے پھر رہے نیں اور اتنے مانوس ہو چکے نیں۔ اوہی ہے کہ جانور ہووے، پرندہ ہووے، انسان ہووے، اوہنوں جدوں دوسرے تے اعتماد ہووے تے فیر ہی اوہ اعتماد کردا ہے۔ پچھے تہانوں آواز آ رہی ہے اک انجن چلن دی، اس نوں پیٹر انجن بولیا جاندا ہے۔ ساڈی سائیڈ تے زیر زمین پانی لیا جاندا ہے، صرف گرمی دے وچ نہر دا پانی ہوندا ہے، سردی دے وچ پانی نہیں ہوندا۔ سردی دے وچ جیہڑی کنک دی فصل ہوندی ہے، اوہ فیر اسی اس طرح ڈیزل راہیں، ایہناں پیٹر راہیں، اوہ زیر زمین پانی استعمال کر کے تے اسی اوہدے نال ہی فصلاں جیہڑیاں ہن، اوہ سیراب کردے ہاں۔ ہر چیز نے اپنا اپنا کم پایا ہویا ہے۔ ایتھے تسی ایہہ کوئی دیکھ رہے ہووگے، ایہہ چوہاں نے اپنا کم پایا ہے اور پانی جا رہی ہے۔ دیکھدے ہاں، اگر تے ایہدے اندر چوہا ہے تے اوہ ہنے باہر آئے گا، اگر اس توں پہلے نکل گیا ہے تے فیر نکل گیا۔ اکثر ایہہ جتھے پولی زمین ہوندی ہے، اوتھوں ایہہ پا لیندے نیں۔ اور دیکھو کہ اوہدے ایتھوں کم پائی اے کھڈ تے ایہہ نکل رہی ہے ایس سائیڈ تے۔ ایہہ اس نے وی اپنا اتنا کم ایہہ کیتا ہے اور ایہہ سویرے سویرے ہی کیتا ہے، تازہ تازہ اوہدیاں کھڈاں۔ میرے خیال وچ جی نکل چکا ہے، اس لئی اوہنے ایتھوں نکلنا گوارا نہیں کیتا، پہلے ہی نکل گیا۔ شاید اس نے بھانپ لیا ہے کہ ایتھے کچھ نہ کچھ پانی آ رہی ہے جس وچ میں ڈباں نہ۔ کدھرے وی کوئی سورج دا نام و نشان نہیں۔ سو اجازت دیو جی، ملدے ہاں اگلی کسے ایسے طرح دی ہی ویڈیو دے نال۔ تہاڈے پیار محبت دا بہوں شکریہ۔ جیوندے وسدے رہو سارے دوست۔ خدا حافظ۔